امریکہ والے ہو تواڈے ڈالر دی ایسی دی ٹیسی تسی پاکستانی کرنسی دی ویلیو ڈی گریڈ کردے ہو اسی اج تو تواڈے ڈالر دے نال سگرٹ لانے شروع کرن لگے ہاں تیار ہو جاؤ تواڈے ڈالر دا اسی او حال کران گے کہ تواڈیاں نسلاں یاد کرن گیاں ڈالر کو لگاؤ آگ کرو پاکستان کا دیش بچے تصویر باقی چھوڑ چس نہیں آئی بہن اتنا دن دی بہن اتنا ڈالر کا پتا لگتا ہے کوئی گل نہیں ویڈیو بن دیجیے ڈالر سڑ دے پین بھائی جان ڈالر زور موک گیا جلدی چس نہیں آ رہی تھی بھائی دو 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 جس سے کہ بیٹھ